الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الإمام الأنبياء إمام الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته والناس أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند مل کے پڑھ لو الصلاة والسلام علیک یا سید یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا محبوب رب العالمین وعلا آلک وصحابک یا رحمت للعالمین ایک مرتبہ کلمہ شریف دا چند مرتبہ ذکر کر لو تھوڑی دیر کہ ایسا ذکر جنال دل دا زنگ اتر دائے حتیٰ کہ کفر جائی گدگی بھی ختم ہو جاندی ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا جس دل وچ گھر پنج تلدا سانو پنج تن نال بھی پیارے اس صحابہ کرام نال بھی پیارے اسلام دے اشارے نال بھی پیارے صحابہ کرام نے محبت کی تھی تو اسا بھی محبت کرنی ہے اللہ دے رسول اللہ اہل بیت نال اور کریم آقا السلام دے صحابہ کرام نال مل کے پڑھنا لا الہ الا اللہ لا الہ جے دل وچ نہیں یار پنج تلدا پیار دل وچ پنج تلدا نہیں حقدار جنت دا پر ہوندے کلمے دا وی اعتبار لگے پڑھو لا الہ الا اللہ لا الہ
यारा दा यार नहीं ओ जन्नत दा हकदार नहीं ओंदे कलमे दा एतबार नहीं पढ़ो ला इलाहा इल्लल्लाह میں انتہائی مشکورہ آج دی اس بد نصیب دے اندر میری دعوت شریک ہوئے عظیم صلاخان مصطفیٰ صلاخان رسول محترم جناب عطا رحمان کمالوی صاحب میں تمام سامعین حضرات دا مشکور ہاں کہ آپ اتنی محبت دے نال پیار دے نال بیٹھے ہو اور بالخصوص میزبانان محفل جج محمد شیر زمان خان جنہوں نے آج دی یہ بات خوبصورت محفل سجائی ہے اور میں مبارکباد پیش کر سا محمد بابر خانوں کہ جنہوں نے اللہ رب العزت دی لارے اور بیعیب کتاب نو مکمل اپنے اندر اپنے دل دے اندر سمایا اللہ رب العزت انہوں اس نو قائم رکھنے توفیق عطا فرماوے انتہائی مبارکباد مستحقین دے والدین نے جنہوں نے اپنیاں تکلیفاں دکھ سکھ سب کچھ چھوڑ کے تے انہاں دے خرچ کیتا ہے انہاں نے وقت دیتا ہے اور انہاں نے قرآن پاک دا حافظ بنایا ہے وقت بہت کم ہے مولوی صاحب اکرام سارے ایک محبت بھرے ساتھی ہیں صداقت رسول بھی ہیں اور بڑا چکتا بھی قدم مرد محترم مظہر حسین مہروی صاحب وہ بھی تشریف کی دیانے تے چاند منٹ دی حاضری انہوں دی ہو سی وقت مختصر انشاءاللہ العظیم کوشش ہے 10:30 دا ٹائم لکھو ہے 10:30 انشاءاللہ دعا خیر ہو بنے مولوی صاحب اکرام جڑی آیت مقسم تلاوت کی تھی اللہ رب العزت نے اعلان فرمایا کہ بے شک قرآن پاک کا اساں ہی اتارا ہے تے اساں خود بھی حفاظت کرنا لے اساں خود حفاظت کرنا لیا رب تعالیٰ خود حفاظت کرنے والا ہے لیکن یاد رکھنا حفاظت رب تعالیٰ فرما رہی ہے اور رب تعالیٰ اتھے اسباب پیدا کر رہی ہے حفاظت رب تعالیٰ کر رہی ہے لیکن رب اسباب پیدا کر دے سبب بڑھان دے حفاظت دے او کیڑے سبب نے کیڑے اسباب پیدا کر دے مثلا میں تمہارے سامنے مثال بیان کرنا کہ جدوں کچھ عرصہ پہلے سنے ہو سی تو سن کہ برطانیہ دی حکومت نے بڑی کوشش کی تھی بڑے عرصے تو اس کلام نو قرآن پاک نو ختم کرنے دی کوشش کی دی جا رہی ہے اس اندر رد و بدل کرنے دی کوشش کی دی جا رہی ہے برطانیہ دی حکومت نے جدوں کوشش کی تھی کہ اس نو ختم کیتا بنے تو انہاں اس سوچ بچار دے اندر آکے یہ آخر مشورہ کیتا نچوڑ ایک ہے کہ ایک ادارے قائم کیتا بنے پریسا لائیاں بنن جس کے اندر قرآن پاک چھاپا بنے رد و بدل کر کے اور اس نے پوری دنیا تے تقسیم کیتا بنے قرآن پاک غلط ہو ویسی مسلمان پڑھ سکتے قرآن پاک غلط ہو سی پر انہاں ایک کوشش کی تھی اس کام واسطے انہاں ادارے بنائے انہاں پریسا بنائیاں اس واسطے ایک انہاں دا چیئرمین بنایا اور اس نے آکھیا کہ اس قرآن پاک نو بدلنا اس آکھیا وقت کافی چاہیے اس آکھیا کتنا وقت چاہیے اس 10 سال منگے 10 سال منگے برطانوی حکومت نے آکھیا 10 سال دینوں اسا نینیا خرچ اسا کرنا ہے انہاں پاؤنڈا دے منہ کھول لیتے یعنی کروڑاں روپے لگا دیتے 10 سال خرچ کیتے 10 سال بعد محکمے والے ہیں 10 سال بعد آکے پوچھیا کہ کوئی کامیابی ہوئی یا کوئی نہ انہاں کیا کیتا ہے 10 سال پریسا لا کے قرآن پاک اندر رد و بدل کرتے رہے شاد دی جگہ تے مد لا دیتی جزم دی جگہ تے شاد لا دیتی شاد و مد زبر زیر تبدیل کر دے گئے لفظاً اگے پچھے کر چھوڑیا انہاں سمجھیا 10 سال ہو گئے بڑے قرآن پاک انہاں تقسیم کیتے پوری دنیا دے تقسیم کیتے قرآن پاک رد و بدل کر کے 10 سال بعد دل نے چھوڑ آگے کھڑے ہیں پوچھیا چیئرمین صاحب کچھ فائدہ ہی ہویا کونا کامیابی ملی ہے اس آکے کوئی کامیابی نہیں ملی توجہ چاہیے اس آکے کامیابی نہیں ملی انہاں کہا کیوں کامیابی نہیں ملی کوئی وجہ تیراز اتنے کروڑا جڑا نہ سے پاؤنڈ لیتے نے کروڑا روپے خرچ ہو گئے نے
تے اجے کامیابی نہیں ہوئی اس آکھے دی وجہ یہ ہے کہ اسا ردو بدل کیتا ہے شاد بد نو تبدیل کیتا ہے لفظاں اگے پیچھے کیتا ہے لیکن مسلماناں دے ایک چھوٹا جہا بچہ کھڑا ہو ویندا ہے جے مسلمان قرآن پاک پڑھدے نے ایک چھوٹا جہا بچہ کھڑا ہو ویندا ہے کہندا استاد میں نے لفظ نہیں پڑھایا ہی نہیں پڑھایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ رب تعالیٰ کر رہے ہیں قرآن پاک اسا خود اتارا ہے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کہ اسا آپ حفاظت کرنے والے ہیں اس چیئرمین نے آکھیا ہے اس آکھیا جلے ایسا لکھا ہے نا اِنَّا دی جگہ تے اَنَّا لکھا ہے چھوٹا نہیں بچہ وہ آکھیا یہ اتھے اَنَّا نہیں لگا اتھے ارتاد میں اِنَّا پڑھایا ہی اَنَّا غلط ہے اس آکھیا اے لوگوں تسی قرآن پاک بدلنا چاہتے ہو لیکن یہ قرآن پاک نہیں بدلا جا سکتا قرآن تبدیل نہیں ہو سکتا کیوں نہیں ہو سکتا اسا کیا ہے میرے سروے دے مطابق جڑا میں سروے کیتا ہے 10 سال دے اندر اس جولت دے اندر جڑا میں سروے کیتا ہے میرے سروے دے مطابق اس جولت دے اندر 10 لاکھ حافظ قرآن موجود ہے لوگوں تو سپریسا بنا کے قرآن تبدیل کیتے ہیں لیکن مسلمانہ دے دلہ دے اندر قرآن پاک سما چکا ہے 10 لاکھ حافظ قرآن موجود ہے اس آکھیا لوگوں تم سمجھ نہیں لگے جسنے تک حافظ قرآن موجود نے قرآن پاک نہیں بدلا جا سکتا لیکن اساں حافظ قرآن دی قدر نہیں سمجھے اسانو سمجھ نہیں ہے وہ سمجھ گئے نے جگ تم حافظ قرآن موجود نے اتنے تک قرآن بدلا نہیں جا سکتا میرے کریم آقا علیہ السلام نے محبت کرنے والے جب میرے کریم آقا علیہ السلام نے اعلان فرمایا کہ رب دا قرآن ہے اے جڑا قرآن ہے رب دا کلام ہے جب رب دا کلام فرمایا مکے دے کافر نے آکھیا الہ دا کلام نہیں ہو سکتا اے رب دا کلام نہیں ہو سکتا اے کوئی جادو ہے اے کوئی جادو ہے کوئی عام کلام ہے جادو ہے اے رب دا کلام نہیں ہو سکتا کسی الہ دا کلام نہیں ہو سکتا میرے کریم آقا السلام نے محبت کرنے والے ہو جدو نہ لوگوں نے میرے کریم آقا السلام دی سقط صداقت تے نقطہ چینی کی دیئے میرے کریم علیہ السلام دی صداقت انکار کیتا ہے رب العالمین ارشاد فرمایا اے میرے محبوب بے شک تیرے دشمن نے لیکن سونیا محبوبہ میں تینو رحمت للعالمین بڑھا کے بھیجے جواب تو نہ دے میں جواب میں آپ دے رب العالمین نے جواب عطا فرمائے جدو انہاں لوگوں نے کریم آقا السلام دے سامنے آپ دی صداقت دا انکار کیتا ہے اور قرآن پاک نو غلط ثابت کیتا ہے کہتے ہیں قرآن پاک رب دا کلام نہیں رب العالمین نے ارشاد فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم من دون الله شهداءكم من دون الله إن كنتم صادقين میرے رب العالمین اعلان فرمایا کہ اے میرے کلام دے انکار کرنے والے تسی انکار کرنے والے ہو میرے کلام دے انکار کر رہے ہو کہ رب دا کلام نہیں اگر تسی انکار دیو تیس گل دے اندر تساں سچے ہو تے پھر جلدی کرو تساں اگر سچے ہو نا پھر اپنے سارے الہ اکٹھے کر لاؤ اپنے مددگار اکٹھے کر لاؤ اس قرآن پاک جائیں میرے کلام جائیں کوئی ایک صورت بنا کے گنا کوئی ایک صورت بنا کے گنا کوئی ایک صورت بنا کے گنا میرے کریم آقا علیہ السلام نے نال محبت کرنے والے ہو وہ ایک صورت بھی نہیں لے کے آ کے سکے میرے کریم آقا علیہ السلام نال پیار کرنے والے ہو جب لوگوں نے اعتراض کیتا ہے رب نے جواب دیتا ہے تو کوئی ایک صورت بھی نہیں لے کے آن سکے اور میرے کریم آقا علیہ السلام نال محبت کرنے والے ہو عرب دے لوگوں دا جڑا معمول ہے عرب باقی کیا دے نے عجم دا میں ہوتا ہے دونگا یعنی عرب جڑے ہم نا بڑے فخر تے بڑی قوم ہے فخر ہے اپنے آپ نے عرب آتے ہیں تے باقی سارے عجم یعنی پوری دنیا نو اپنے سامنے گونگا سمجھے پوری دنیا نو
اپنے سامنے گنگا سمجھ دیا میرے کریم آقا سلام دا محبت کرنے والے ہو پیار کرنے والے ہو ساری دنیا نو اپنے سامنے گنگا سمجھ دینے اور گنگا سمجھ دینے میرے کریم آقا سلام دا محبت کرنے والے ہو جدو صحابہ کرام نے لکھیا ہے نا کہ رب دا کلام میں انہیں انکار کیتا ہے رب نے جواب دے دیتا ہے انہوں نے کہہ کیتا ہے انہوں دا طریقہ کار سی کوئی بندہ اگر کلام لکھیا خانے کعبے دے جندر جا کے تختی لٹکا دیتی جان دیا ہے غلاف دلان تختی لٹکا دیتی جان دیا ہے جڑا بندہ جا کے کلام لکھ کے تختی لٹکا دے ویا وہ ان سمجھا جاندہ ہے کہ بہت بڑا کلام لکھیا ہے اس تو آدھا کلام کوئی نہیں اور ایک چیلنج دی دعوت ہوں دیا ہے مقابلے دی دعوت ہوں دیا ہے انہاں مقابلے دی دعوت رہتی ہے کلام لا کے لکھ کے لے کے چلے جان دینے میرے کریم آقا اسلام نال محبت کرنے والے ہو جدوں میرے کریم آقا اسلام دے صحابہ نے ویکھیا ہے چیلنج بار بار کر رہے نے شاعر بڑا کلام لکھ کے خانے کعبے دے لٹکا لے کے چلے جاندے نے تختیاں دے کلام لکھ کے خانے کعبے دے غلاف تے لٹکا کے چلے جاندے نے گویا کہ چیلنج کر کے چلے جاندے نے کہ اس تو بڑا کلام کوئی نہیں میرے کریم آقا اسلام دے صحابے نو جلان آیا جوش چایا تنگ آ کر اپنے بھی کلام لکھنا شروع کر دیتا ہے میرے کریم آقا اسلام دے صحابی نے کلام لکھیا ہے تے کیڑا کلام لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر دو آیاتاں لکھیاں تختی دوتے وہ تختی جا کے انہاں خانہ کعبہ دے خلاف دے نال لٹکا دیتی ہے جدو تختی لٹکا کے آئینے گویا چیلنج ہو گیا ہے اس تو بڑا کلام کوئی نہیں اور تلے لکھیا ہے اگر کوئی کلام لکھن والا ہے اس تو آلہ تیسروں پورا کر کے لے آوے اس نو پورا کیتا ہوئے نہیں چیلنج کر دیتا دو آیاتاں لکھ کے تختی لٹکائیے تلے صحابی رسول نے لکھیا اس نو مکمل کر دے وے کوئی آگے جدو کافرہ نے ویکھیا ہے مکہ دے مشرکاں تے کافرہ نے ویکھیا ہے وہ کہنے جٹھا تو انہاں دے ہوش اڑ گئے انہوں نے مشورہ کیتا ہے ان کوئی قرآن نہیں سورت لے نہ آ سکدے کلام لکھ نہیں سکدے انہوں نے مشورہ کیتا ہے اس دا کوئی جواب دیتا جاوے نہیں تا ہمیشہ واسطے مسلمان سانو تانے دیندے راسو انہوں نے مشورہ کیتا ہے اپنا سب تو بڑا جڑا ادیب ہے سارے تو بڑا جڑا شاعر ہے اس نے بلایا ہے سارے ادیب اکٹھے ہو گئے نے بڑے بڑے فصحاء عرب دے اکٹھے ہو گئے نے بڑے بڑے شاعر اکٹھے ہو گئے سب تو بڑے شاعر نو دعوت دے کے اس نے آکھیا ہے کہ مسلماناں نے ایک تختی لٹکا دیتی ہے ایک کلام لکھیا ہے انہاں کہ اس نو کوئی مکمل آ کے کر دے وے ہن اگر اس نو مکمل نہ کر دے تے ساڈے واسطے منہ تے تماچا ہے ساڈے واسطے ہمیشہ واسطے نقطہ چینج بن جاسی ساڈے تے ٹوک بن جاسی اس دا جواب دیتا جاوے اس بڑے شاعر نے آکھیا ہے اے تساں صبح آ کے پڑھ لوے جواب لکھیا ہے میں جواب لکھ دے سا سویرے آ کے پڑھ گئے ہیں وہ سارے خوشی دے نال چلے گئے کہ مسلمانوں جواب مل جاسی کہ مسلمانوں جواب مل جاسی انہاں تا منہ بند ہو جاسی لیکن میرے کریم آقا اسلام نال محبت کرنے والے ہو اے رب دا کلام ہے عام انسان دا کلام نہیں رب منکری کر دے رہے انکار کر دے رہے کہ رب دا کلام نہیں لیکن کریم آقا اسلام نال محبت کرنے والے ہو جدو صبح ہوئی سارے جلدی دے نال دوڑے نے خانہ کعبہ دے اندر پہنچے نے کہ کتھائیں کوئی جواب لکھو ہوئے جا کے پڑھ کے اسا مسلمانوں جواب دیوا جڑے سارے ادیب اکٹھے ہو کے شاعر اکٹھے ہو کے خانہ کعبہ دے اندر داخل ہوئے نے تے کلام جڑا ہے اُتے تلے ایک پیرا لکھا ہویا ہے کلام لکھو دے تلے جواب لکھا ہویا ہے جواب کے لکھیا ہویا ہے لکھو ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر اگے شاعر اس بڑے نے لکھیا ہے ہاذا کلام البشر اس نے لکھ دیتا ہے لوگوں ایک سے عام انسان دا کلام نہیں ہو جواب پڑھے کہ لکھو ہے ہاذا کلام البشر اے بشر دا کلام ہے نہیں جڑے ہونے تک کلام دا انکار کر دے رہے کہ رب دا کلام نہیں جادوے وہ اپنے ابے دی جا کے من گئے انہاں دا ابا بھی لکھ کے چلا گیا ہے ما ھذا کلام البشر یہ کسی انسان دا کلام نہیں ہو سکتا او
دنیا نو اپنے سامنے گنگا سمجھتے ہیں لیکن صحابی سن جدو یہ لکھی نا صورت تے جواب نہ بنیا سارے عرب دے ادیب فصاحا جڑے ہن سارے شاعر چپ کر گئے یعنی گنگے ہو گئے چپ کر گئے تھے اعلیٰ حضرت اتنے کلام لکھا ہے محبت چاہنے اتنے جواب لکھا ہے کلام لکھا ہے محبت اندر آکے تے محبت برا کلام ہے تے محبت نال باسری دعا کو جو کا سبحان اللہ اعلیٰ حضرت کا کلام ہے بڑے دل والے سننے تے محبت والے لوگ سنتے تیرے آگے جو ہیں دبے نچے فصحا عرب کے بڑے بڑے سارے چپ کر گئے نہ دب گئے اعلیٰ فرمانے نے تیرے آگے جو ہیں دبے نچے فصحا عرب کے بڑے بڑے تیرے آگے جو ہیں دبے نچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے کے منہ میں زبان نہیں کوئی جانے کے منہ میں زبان نہیں نہیں بلکہ جسموں میں جان نہیں کوئی جانے کے منہ میں زبان نہیں نہیں بلکہ جسموں میں جان نہیں وہ جڑے ہونے تو یاد رہنے دنیا والے سارے سامنے گنگے نے اعلیٰ حضرت نے فرمایا وہ گنگے ہو گئے نے آپ کے سامنے کلام نہیں کیتا پہلے اعلیٰ حضرت نے گنگا انہوں نے فرمایا گنگا آکھیا لیکن پھر آکھیا نہیں گنگے ہی نہیں بلکہ جسم میں جان بلکہ یہ تین کھلے نے میرے آقا سامنے مردے بن گئے نے میرے آدم دنیا سارے سامنے گنگے نے اللہ فرمایا نہیں صرف وہ یہ گنگے ہی نہیں چپ کر کے نہیں گنگے ہی نہیں بلکہ ان لگتا ہے جسم میں جان نہیں ان لگتا ہے جسم میں اندر جان بھی نہیں میرے کریم اکسلام محبت کرنے والے ہو انہوں نے جواب نہیں دے دیتا جواب نہیں دے سکے چپ ہو گئے میرے کریم اکسلام محبت کرنے والے ہو مکہ دے ایک بہت بڑا منتری منتر مارنے والا ہے وہ اپنے کلام دے ذریعے جادو کرتا ہے منتر مارتا ہے میرے کریم اکسلام محبت کرنے والے ہو جدو مکہ دے اندر ایک بڑا منتر آیا ہے مکہ والے نے مشورہ کیتا ہے اس کو دعوت دیتی دے ملایا کھانے کھلائے نے کیا نے او منتر مارنے والے تو بہت بڑا شاعر بھی ہے تو بڑے منتر مارنے والا ہے اساڑے شاعر دا علاقے دیکھ نوجوان ہے ادھتے جادو ہو گیا ہے نوز باللہ جادو ہو گیا ہے اس نے 40 سال بڑے سونے گزارے نے وہ دی صداقت دی کوئی انکار نہیں کردا وہ دی سچائی دا کوئی انکار نہیں کردا وہ جیڑی گل کردا ہے اج تک پوری ہوندی جا رہی ہے لیکن ہن وہ جڑا ہے نا 40 سال دے اندر ہن 40 سال گزر گئے نے ہن اس نے اعلان کر دیتا ہے ایک نئے مذہب دی طرف دعوت دے رہا ہے دین لے کے آ گیا ہے وہ تے جادو اثر کر گیا ہے تو جا کے اس نو پھوک مار دے وہ تے پھوک مار دے اس نو جدوں وہ پھوک مارن ویندا ہے منتری ویندا ہے منتر مارن ویندا ہے میرے کریم آقا علیہ السلام دی برکات اندر جاندا ہے میرے کریم آقا السلام دے سامنے جاندا ہے نعرہ تکبیر ثنا خوان رسول نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی عظمت قرآن قاری قرآن ثنا خوان رسول آج کی اس بد میں سعید کے اندر انتہائی مخلص ساتھی ہمارے میزبان محترم جناب قاری محمد مظہر حسین مہروی صاحب تشریف لینے خوش آمدید کرنے ہیں تو میرے کریم آقا علیہ السلام نے محبت کرنے والے ہو منتر مارن والا آیا اس تے پھوکا مار دیو تاکہ یہ بچہ ٹھیک نوجوان ٹھیک ہو جائے میرے کریم آقا علیہ السلام نے محبت کرنے والے ہو جدو کریم آقا السلام دی کہندہ اے محمد میں سنے تیرے اتے جادو ہو گیا ہے تیرے اتے جادو اثر کر گیا ہے تیرے اتے جادو ہو گیا ہے میں تیرے پھوکا مارنا تو ٹھیک ہوئے سی میرے کریم آقا السلام نے فرمایا بیٹھ جا میرے کریم آقا السلام نے قرآن پاک دی تلاوت شروع کی دیئے بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم
सलाम नाल प्यार करने वाले हो बार बार इशारा हो रही है भाई बंदे ने करीब करके नो थोड़ी मुश्किल है तो आगे आगे हो भाई मेजबान कोशिश कर रहे हैं इशारे कर रहे हैं कि बंदे आगे हो ताकि मुश्किल ना हो मेरे करीम आक सलाम प्यार करने वाले हो जब मेरे करीम आक सलाम ने कुरान पाक की तिलावत की है वो जिड़ा मंत्री है मंत्र बन वाला आया है ना मेरे करीम आक सलाम की सूरत में वेखे आए मेरे करीम आक सलाम की सिदत में वेखे आए कलाम को सुनिया तो कहता है सोनिया मैं बोलिया बताम मैं ए सोच के आया वा तेन दम करसा लेकिन सुनिया मेरे उत्ते दम हो गया है अपना कलमा पढ़ा के मैनू अपना गुलाम बना सलाम नाल प्यार करने वाले हो मक्का वाले ने कितनी कोशिश नहीं की बड़ियां कोशिशां कीतियां ने इस कुरान पाक को दबावन दी खत्म करन दी लेकिन जदों कुरान पाक पढ़िया जांदा है दिल ते असर करदा जांदा है ईमान हज अता करदा जांदा है एक बंदा बहुत बड़ा शायर मक्के दे अंदर आया है हुन उतबा ते शहबा जमा हो जाते हैं कहते हैं ख्याल करे नौजवाना तू सदा मेजबान है अपने कबीले का सरदार है अपने कबीले का सरदार है बहुत बड़ा शायर भी है ख्याल करें इतने जादूगर आ गया ख्याल करें तेरे कन्ना तो तेरी आवाज ना आवे अगर तेरे कन्ना ते आवाज आ गई तेन अपना बना लै सी उसने आख्या मेरे वास्ते की हुक्म मैं के करा उन्हें आख्या तू अपने कन्ना में चुगलियां चाक पा के वधना उस शार जन्ने बाजार बने अपनी अंगियां अपने कन्ना में चुगलियां पा के लदा है आखिर वो कहता शायर कहता है मैनू रुख आ गया खाना काबा दा मस्जिद हराम दा रुख आ गया खाना काबा तरफ वहदा है कहते ने मैं वेख्या है सोहने सोहने लोग मौजूद ने खूबसूरत जवान मौजूद ने एक कतार दे अंदर खड़े ने लाइन दे अंदर खड़े ने उन्हां दे अगे एक बहुत खूबसूरत हसीन और जमील खूबसूरत जवान खड़ा है कहते ने तिलावत कर रहे हैं कलाम पढ़ रहे ने वो केड़ा टाइम है फरमाते ने सुबह दा टाइम है सुबह दा वक्त मैं वेख्या है यानी जमात हो रही है मेरे करीम आका सलाम जमात फरमा रहे थे अक्सर की कर देने सूरह रहमान की तिलावत हो रही अल्लाहु अल्लमल कुरान खलक़ल इंसान अल्लमहुल बयान मेरे करीम आक सलाम सूरह रहमान तिलावत कर रहे हैं वो जिहड़ा बड़ा शायर अपनी कन्ना चुगलियां पा के वदा है कहंदा ना मैं जिले पहुंचया मैं कन्ना चुगलियां पा के बैठा मैं डिठा के सोने जवान ने आधे के खले ने कहंदा मैं कन्ने चुगली कढी जदों आवाज आई इतना सरूर है कहंदा मैं दूसरी उंगली भी निकाल लईए मैं कुरान पाक सुनदा गया नाले मुस्तफा दे चेहरे दी भी ज़ियारत करदा गया ज़ियारत भी कर रहे ने तिलावत भी सुन रहे ने आप लिख देने शायर बड़ा कहता है मैं उत्थे आके रुक गया वा जिदे उन्हें अपना इबादत मुकम्मल कर रही है घर में जा रहे ने वो लिखता है कि मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम घर में जा रहे ने कहने मैं पीछे पीछे चले आ करीब सी वो किसी घर के अंदर दाखिल होंदे कहता मैं आवाज दी है मोहम्मद सैयद सल्लल्लाहु अलैहि वसल्लम रुके ने मैं करीब गया फरमाते ने मैं करीब गया तैयार की सुनिया मैंने लोगों ने बड़ा डराया है मैं कोई आम बंदा नहीं अपने कबीले का सरदार हाँ मैं बहुत बड़ा शायर भी हाँ मैं कलाम नूं परखण वाला हाँ लेकिन सुनिया तो कलाम मैं सुनिया है ये कलाम किसी आम इंसान का नहीं हो सकता है सोने रब का कलाम ये सोने रब का कलाम हो सकता है किसी आम बंदे का कलाम नहीं हो सकता सोने उन्हें करो मैनू अपना कलमा पढ़ा हो जा सोने मैनू दिल नाल तसल्ली हो गई है कलाम भी बड़ा आला है ते पढ़न वाला कारी सोना मोहम्मद भी बड़ा आला है वो भी बड़ा आला है सोने ने करीम आका सलाम ने उन्हें कलमा पढ़ा है अपनी गुलामी के अंदर दाखिल फरमाया ते फरमाया जाओ मेरे गुलामा अपने कबीले में चला जा ते दावत देना सलाम की ज़ियारत की थी ना उथे ही वो लुट गया कुर्बान हो गया किसी शायर ने आख्या ना कि जुल्फ देखी है कि नजरों ने काटा देखी है जुल्फ देखी है कि नजरों ने काटा देखी है लुट गया मोहम्मद की अदा देखी लुट गया वो जिसने भी मोहम्मद की
ادا دیکھی ہے، اور میرے آقا چادر میں چہرے انور کو نہ چھپانا، کیوں کہ بعد مدت کے مریضوں نے شفا دیکھی ہے، بعد مدت کے مریضوں نے شفا دیکھی ہے۔ میرے کریم آج سناندر محبت کرنے والے قرآن پاک بڑی اعلیٰ کتاب ہے، بڑی عزت والی کتاب ہے، رب دی قسم عزت والی کتاب ہے، جڑی چیز نال نسبت کر لیندی وہ بھی عزت والی بن جاندی ہے۔ عزت والی کتاب ہے، بڑے مقام والی کتاب ہے، جڑی چیز نال نسبت کر دی جانی ہے، رب دی قسم ہے لوگوں ایک کسے تھان نالو کپڑا کٹا گیا ہے، لیکن او کپڑا گا تسی کنگی تے سٹ دے ہو، تھان نو تلے سٹ دے ہو، دل اندر کوئی قرات نہیں آئے گی، ایک کپڑا ہن اسے تھان نالو قرآن نال لگ گیا ہے، اس کو تسی چون کے سینے نال لیندے ہو۔ جیڑی چیز دی نسبت قرآن پاک دنال ہوندی جاندی ہے، عزت والی کتاب عزت عطا کر دی جاندی ہے، چاہے جس لمحے دے اندر لمحے دی نسبت قرآن نال ہو جاوے وہ لمحہ عظمت والا بن جاندا ہے، جس رات دی قرآن دنال نسبت ہو جاوے وہ لیلۃ القدر بھی عظمت والی بن جاندی ہے، اور اس رات بھی عظمت والی بن جاندی ہے، اور جس مہینے دے اندر قرآن پاک آ جاوے، جس مہینے دی نسبت قرآن نال ہو جاوے، یہ عزت والی کتاب ہے، وہ مہینہ ماہ رمضان بھی عزت والا بن جاندا ہے۔ طرف فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان کیا نسبت والا ہے؟ اللہ فرمائے اندر قرآن پاک نازل ہے، قرآن پاک دینا نسبت اگر ماہ رمضان دے ہو گئے وہ ماہ رمضان بھی عزت والا بن گیا، رب دی قسم ہے جس غار کے اندر آیا وہ غار عظمت والی بن گئی، جس پہاڑ تے نازل ہویا وہ پہاڑ جبل نور وہ بھی عظمت والا ہو گیا، عزتاں پا گیا، رب دی قسم ہے جس جگہ تے جس محلے جس مہینے جس گھڑی دے اندر قرآن آیا وہ قرآن وہ رات بھی عظمت والی، مہینہ ماہ رمضان بھی عظمت والا، جس مہینے اندر صاحب قرآن آیا وہ مہینہ ربیع الاول بھی عظمت والا، رات ربیع الاول والی برکت والی بن گئی ہے۔ میرے کریم آقا سلام دل محبت کرنے والے ہو، انصار مدینہ آئے، انصار دا قافلہ آیا مدینے وچوں، کریم آقا سلام دی برکات دے اندر آیا، حاضر ہو کے عرض کیتے سنیا اسی کلمہ پڑھنا چاہنے ہاں، سنیا تو غلامی اندر آنا چاہنے ہاں، اس قافلے نے کلمہ پڑھیا ہے، جدو کلمہ پڑھنے عرض کیتے سنیا رب دیا محبوبا اسی کلمہ پڑھ لیا لیکن دین تو پورے واقف نہیں، اساں واپس جا رہے ہیں، کوئی نال معلم بھیجو، کوئی ایسا معلم نال بھیجو جڑا سانو تبلیغ کرے دین سکھاوے۔ میرے کریم آقا علیہ السلام نے جناب اپنے پیارے غلام جناب حضرت معصب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے غلام آ جا، انہوں نے اج کلمہ پڑھے آئے، انہوں نے دین دی پوری خبر نہیں، جا انہوں نے نال چلا جا، انہوں نے دین سکھیندا جا، نالے رب دا کلام قرآن پاک پڑھیندا جا، قرآن پاک پڑھیں دینے وہ مدینے دے اندر داخل ہو گئے نے، جدا مدینے دے اندر قرآن پاک سکھایا جا رہی ہے، دین دی تبلیغ جا رہی ہے، وہ مدینے دے لوگ کعبے نے انہوں نے پتہ چلیا کہ اتھے کوئی نیا بندہ آ گیا، دین دی تبلیغ کر رہا ہے، اپنے بل بلا رہا ہے، مکے میں اس مدینے بھی چھوئے کو قبیلے دے، قبیلہ اس دن سردار جناب سعد بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، آپ اس وقت اجے ایمان نہیں لے کے اپنے قبیلے دے سردار نے آپ نے سارے نو اکٹھا کیتا ہے، لوگوں پتہ چلے تھے کوئی ایک مسلمان آ گیا ہے، لوگوں نو دین دی طرف دے دعوت دے رہا ہے اور قرآن پاک سکھا رہا ہے، ایک بندہ اٹھے میرے ذمہ لا میں اوندا سر قلم کر کے آساں یا مدینے چوں باہر کڈ کے آساں، لیکن میرے کریم آقا سلام دل محبت کرنے والے ہو، آج اساں قرآن دے قریب نہیں جاندے، بڑا آسان مل گیا، اساں بچے نو قرآن دی تبلیغ نہیں دیتے، قرآن سکھاونا چھوڑ دیتا ہے۔ میرے کریم آقا سلام دل محبت کرنے والے ہو، حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ
اج ایمان نہیں لے کے اس وقت انہاں کیا کہ میں حاضر ہاں اس کام واسطے ہن مدینہ شریف دے اس مقام تے جاندے نے جتھے او مسلماناں دا قافلہ موجود ہے اور حضرت مصعب رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی تعلیم دے رہے نے او سید جاندے نے سامنے جا کے باندے نے تے کہندے نے اے مصعب تو میں آکیا ہاں قرآن دی تعلیم تو دے رہی ہے دین تو سکھا رہی ہے اس نے آکیا ہاں میں سکھا رہی ہوں اس نے آکیا مدینے تو چلا جا یا میں تیرا سر قلم کر دے سا حضرت مصعب رضی اللہ تعالیٰ نے فرمایا نا تو بیٹھ جا پہلے میرا کلام سن لے قرآن سن لے جو کچھ میں سکھا رہی ہوں تے پھر جو تیری مرضی آوے کر لینا پھر جو مرضی آوے کر لینا یعنی آپ ڈرے نہیں بے شک میرا سارا تن تو جدا ہو جاوے لیکن میں قرآن دی تبلیغ نہیں چھوڑنی سنیا پہلے میرا کلام سن لے پھر تیرے دل کے اندر جو چاہے کر لینا میرے کریم اکثر دل محبت کرنے والے ہو حضرت مصعب رضی اللہ تعالیٰ نے رب دا قرآن شروع کیتا ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله رب دا کلام جدو پڑھے آئے کہ اے او کلام ہے رب دا کر پتھرہ تے نازل کیتا جاوے پہاڑا تے اور ریزہ ریزہ ہو جاندے نے اس نو اتارن واسطے رب نے اپنے نیک بندے پیارے مومن دے دل نو فٹ کیتا ہے اس نو مقرر کیتا ہے جدو اے رب دا کلام پڑھے آئے نا اس سید نے کر تلوار جڑی چاہی ہوئی سٹ دیندا ہے کہندا ہے سنیا پہلے میں نو کلمہ پڑھا کلام پڑھیا ہے کلمہ پڑھیا ہے جدو کلمہ پڑھ کے باہر نکلا ہے نا تے باہر قبیلے دا سردار بیٹا ہے دیکھا ایک قتل کر کے آندا ہے کوئی نہ جدو باہر نکلیا پہلے تلوار نیا میتے للکار کے آ رہا ہے لیکن جدو واپس ہویا تلوار تلے کر کے آ رہا ہے قبیلے دے سردار جناب سعد نے ویکھیا ہے اس نے آکھیا اے او اسید نہیں نظر آ رہا ہن اسید تبدیل ہو گئی ہے اس نے آکھیا کہ گل ہے تے اس نے قتل کیتا ہے یا کونا مدینہ باہر کٹے جڑا وعدہ کر گئے ہیں اس نے کہا نہیں رب دی قسم جڑا کلام لے کے آیا ہے نا وہ سن میں سنیا ہے میرا دل دے جڑے دروازے کھڑکیاں کھل گئیاں نے میں تے خود اوندا غلام ہو گیا نبی دا کلمہ پڑھ کے آگئے اساں کہ اچھا وہ جھلیا تیرے تے جادو ہو گئے اور تلوار میں نو دے اس تلوار چاہیے وہ ٹر پیا ہے قبیلے دا سردار ہے جدو صحابی رسول کو لیندا ہے اور تو کلمہ پڑھا رہی ہے تو قرآن دی تعلیم دے رہی ہے کہ ہاں میں ہاں اساں کیا سن لے میں اپنے قبیلے دا سردار ہاں میرے گھر آ کے فیصلے ہوندے نے لوگ میرے کول فیصلے کراندا ہے میں بڑا سردار ہاں تیرا سر قلم کرن چلا جا پھر صحابی رسول نے فرمایا بے شک تیری مرضی بھی جو کر لینا پہلے میں جو سکھا رہے ہیں اس سنتے لئے ہے کہ جدو صحابی رسول نے فرمایا سعد بیٹھ گئے نے جدو سعد بیٹھ گئے میرے کریم آقا سلام دے صحابی نے قرآن پاک پھر شروع کیتا ہے دیکھو نا قرآن پاک کیسی عظمت والی کتاب ہے کتنی برکت والی کتاب ہے رب نے قرآن کی تلاوت شروع کی دی بسم اللہ الرحمن الرحیم اعلان کر رہا ہے کہ اے قرآن پاک اساں اتارے دی حفاظت اساں کرنے والے ہاں جدو کریم آقا سلام دے غلام نے ایک کلام پڑھیا ہے او دے دل تے اتنا اثر ہے کہندے اے مصعب پہلے مینوں کلمے پڑھن دا طریقہ دس دے باقی گلاں بعد وچ نہ پہلے تو ہی نکال کلام پڑھنا بعد کلمہ بعد پہلے غسل کرائے سنا غسل کرا کے تو انہوں کلمہ پڑھا ہے جدو کلمہ پڑھا کے انہوں واپس کر رہا ہے جدو واپس ہو دنی جناب سعد رضی اللہ تعالیٰ انہوں بن گئے نے غلام بن گئے نے صحابی رسول بن گئے نے کلمہ پڑھے حضرت سعد نے جدو واپس اپنے قبیلے دی طرف جاندے نے لوگ انتظار وچ نے کس مسلمان کو قتل کیتا جا سی اج تو یہ جنگ ختم ہو جا سی یہ نت نت دا جھگڑا ختم ہو جا سی وہ جا کے قبیلے والے نو کہندا ہے اور لوگو تانوں پتہ ہے میں کون ہاں مینوں جان دیاؤ انہاں کیا جان دیاں فرمایا مینوں کیا دیاؤ انہاں کہ تینوں سردار آ دیاں
تو سارا سردار تینو سردار من دیا میرے کریم آقا سلام علیہ السلام نے فرمایا جے میں سردار من دیا تے میری گل جیڑی ہے تو اندر اتنا مقام ہے یا کوئی نہ کیا ہاں ہاں تیری گل سارا تو آلہ ہے اسا فیصلہ کرام لوے تے تیرے کول آ جانیا اس نے فرمایا پھر اگر فیصلے میرے کول کران جاؤ میری گل سب تو آلہ ہے تے سن لاؤ ہن اتنے تک میرا تساں سارے نال بائی کاٹے جتنے تک محمد عربی دا کلمہ نہ پڑھ لیں اتنے تک بائی کاٹے جتنے تک محمد عربی دا کلمہ نہ پڑھ لیں دے آج سارا کی حال ہے رب تعالیٰ قرآن اعلان کر رہی ہے غیر مسلم تیرا دوست نہیں ہو سکتا کافر تیرا دوست نہیں ہو سکتا آج میں نے کوئی کبھی بیشی آوے تے میں امریکے دھگے ہاتھ پھیلا دے وہاں تلی میری امریکے دھگے تلی ہوئی ہے ہاتھ میں امریکے وال کی تھی کھلنا غیر مسلم کو امداد مانگ رہا رب تعالیٰ فرمان دا غیر مسلم تیرا مددگار نہیں ہو سکتا تیرا دوست نہیں ہو سکتا سجا نہیں ہو سکتا اس قبیلے دے سردار نے آکیا تو سارا نال میرا پائی کاٹے جتنے تک محمد عربی دا تسا کلمہ نہ پڑھ لین دے جڑا بھی قرآن سندا جاندا ہے عزتاں پاندا جاندا ہے کیونکہ یہ کتاب عزت والی ہے جس گھر وچ آوے گھر عزت والا ہے جس مقام تے آوے مقام عزت والا ہے جس مہینے وچ آوے ماہ رمضان عزت والا ہے جس رات وچ آوے رات لیلۃ القدر عزت والی ہے جس سینے وچ آ جاوے او سینہ بھی عظمت والا ہے حافظ قرآن بھی ایک قرآن جڑا ہے نا کسی بڑا سنا کیا ہے قرآن نورانی شیشہ تے حق دارا دکھ لاوے اے قرآن نورانی شیشہ تے حق دارا دکھ لاوے جیڑا پڑھے اوے عمل کماوے تے سدھائی جنت جاوے عمل کراوے سدھائی جنت جاوے اللہ رب العزت سانو عمل دی توفیق عطا فرماوے اور میرے کریم آقا علیہ السلام پیار کرنے والے ہو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ ایک روایت کر دینے کہ میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ قرآن پاک پڑھتا ہے محبت دے نال پڑھے جڑا محبت دے نال قرآن پاک پڑھتا ہے رب دے محبوب فرمائے دیہاڑے قیامت اس بندے دی شفاعت کر اس بندے دی شفاعت کر سی اور فرمائے جڑا قرآن کا حافظ بن جاتا ہے رب تعالیٰ اس اتنا مقام عطا فرمایا ہے جن قیامت دے وہ 10 بندہ دی شفاعت کر جڑا بندہ چاہتا ہے دیہاڑے قیامت میں نو کامیابی مل جاوے جنت مل جاوے تو فرمایا رب دے قرآن دی تلاوت کرو رب دے قرآن دی تلاوت کرو رب دے قرآن دی تلاوت کر سو دیہاڑے قیامت تواڈی شفاعت کر اور فرمایا جتھے قرآن پاک پڑھیا جاندے نا اتھے رب دا نور نازل ہوندا ہے یہ حضرت حسین بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے اور رب دے قرآن دی گھر جدوں تلاوت کیتی رب دے قرآن دی تلاوت کر رہے نے اور اچانک دیکھیا کہ نال گھوڑا بدل لگا گھوڑا بچکن لگ گیا کڈن لگ گیا چھلانگا لگان لگ گیا آپ نے کلام روکا ہے پھر گھوڑا رک گیا ہے پھر آپ نے کلام شروع کیتا گھوڑے نے پھر اچھنا شروع کر دیتا ہے آپ نے کلام روکیا پھر گھوڑا خاموش ہو گیا ہے رک گیا ہے سکوت آ گیا ہے سکون آ گیا ہے رک گیا ہے پھر جب اسید بن حزیر رضی اللہ تعالیٰ نے کلام شروع کیتا ہے نا پھر گھوڑا رات نے واقعہ لکھا نا تے صبح کریم آقا سلام دی برگاہ حاضر گئے یا رسول اللہ میں یہ منظر دیکھا ہے میرا گھوڑا کڑدا ہے میں کلام پڑھدا تے کڑدا ہے روک رے نام آرام کر ویندا ہے سونیا جلے میں باہر نکلا نا میں ویکھیا ہے میرے سر دے ایک بادلی چھا گئی ہے جڑی قریب تو قریب چند جاندی ہے اور اون دے اندر چراغاں نظر آندے میرے کریم آقا سلام نے فرمایا اے میرے غلام اگر تو صبح تک تلاوت کرتا رہندا سونیا اے رب دے فرشتے نازل ہوندے رہے نا اے رب دے فرشتے ہن اور رب دے فرشتے نازل ہو رہے ہیں اگر صبح تک تلاوت کرتا رہندا تیرے آس پاس والے بھی دیکھ لیندے فرشتہ دی زیارت کر لیندے جس گھر اندر رب دے قرآن دی تلاوت ہوے اوتے رب دی رحمت نازل ہوندی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ حضرت عثمان رضی اللہ تعالیٰ آپ دی برگاہ حاضر ہوئے امیر المومنین حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ فرمایا کہ
اے عبداللہ بن مسعود تو بیمار ہو چکے ہیں، وقت موت قریب ہے، تے تیریاں ساریاں بچیاں بچے کون ناپ دے بیٹے کون تیریاں ساریاں دیاں ہیں، میں تیریاں بچیاں دا وظیفہ مقرر کر دیواں، بعد یہ وظیفہ انہاں دا لگا راسی تے انہاں دا نظام چل سی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمایا نانا امیر المومنین مینوں بیت المال وچوں کسی چیز دی ضرورت نہیں، فنڈ دی ضرورت نہیں، میں اپنے بچے نوں مصطفیٰ دا فرمان سکھا فرمایا کیڑا فرمان سکھایا ہے؟ عرض کی تھی سونیا اے امیر المومنین اللہ دے محبوب فرمایا جیڑا عشاء دے ٹائم سورہ واقعہ دی تلاوت کردا ہے اس گھر دے اندر کدی فاقہ نہیں آ سکدا۔ سونیا میں اپنے بچے نو سورہ واقعہ یاد کرا دیتی ہے جتنے تک تلاوت کرنی آ رہا سون واقعہ کدی نہ آ سکدا۔ اسانو چاہیے گھر تلاوت کراں، اللہ تعالیٰ مجھے توفیق عطا فرماوے۔ اسارے انتہائی مخلص ساتھی مزے ساتھی محترم جناب قاری محمد مدر حسین صاحب تشریف لائے نے ایسا ان خوش آمدید کہنے ہیں اور مننوں دعوت بھی دے ساں کہ آپ دوستان دے جڑے نا سامنے کریم آقا علیہ السلام دی پیاری نتخانی کرے سن اور سارے دلوں منور کرے سن۔ ایک دفعہ سارے محبت دے نال جواب دے سو چاہتا کہ انہوں پتہ چلے تھے محبت کرنے والے لوگ کے نے